پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت پہلگام حملے دی بعد چھت کرنے دیتے اتر آیا ہے۔ بھارتی حکام غاصبانہ قبضے دے اسرائیلی حربے اپنائے ہوئے ہیں۔ کشمیریوں دی آزادی دے جذبے کو دبانے دے واسطے انہاں دے گھراں کو مسمار کیتا جا رہا ہے۔ ایک وحشیانہ کاروائی وچ حال ہی وچ بھارتی فوج سن بانڈی پورہ، کپواڑہ، شوپیاں اور پلوامہ اضلاع وچ مزید 5 کشمیریوں دے گھراں کو مسمار کر کے دا ہے۔ پہلگام حملے دی بعد تے گھٹ 12 کشمیریوں دے گھراں کو بھارتی فوجیاں سن بارود لا کے اڑا کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسماری دا حربہ خوف اور دہشت کا ماحول پیدا کرنے اور کشمیریوں کو بھارتی غلامی تسلیم کرنے دے اتے مجبور کرنے دے واسطے کیتے جا رہے ہیں۔ گھراں دی لگاتار تباہی کشمیریوں دی تحریک آزادی کو دبانے دے واسطے بھارتی جابرانہ حکمت عملی دی باندیاں مثالاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ مسماریاں کشمیریوں کو انہاں دی زمین اور ذریعہ معاش تے بے دخل کرنے اور پائی دا محتاج کرنے دے واسطے کیتے جا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ گھراں دی بڑے پیمانے دے اتے تباہی بنیادی انسانی حقوق دی سراسر خلاف ورزیاں ہیں۔ مسماریاں مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے منظم آبادکار نو آبادیاتی ایجنڈے دا حصہ ہے۔ بھارتی موزی حکومت مقبوضہ جموں کشمیر وچ سیاسی، آئینی، ثقافتی اور اقتصادی طور دے اتے کشمیریوں کو بے اختیار بنانے دے واسطے اس طرح دے حربے استعمال کر رہی ہے۔ کشمیریوں دے خلاف اس دے لگاتار کریک ڈاؤن دے واسطے بھارت کو پوچھا جانا چاہیے۔ عالمی انسانی حقوق تے اداروں کو مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی مسماریاں کو روکنے دے واسطے فوری طور دے اتے اقدامات کرنے ہو سن۔ بھارتی ان کاروائیاں دی وجہ تے مقبوضہ جموں کشمیر دی بگڑتی ہوئی صورتحال مزید بگڑ رہی ہے اور اس کو روکنے دے واسطے عالمی برادری کو اپنا کردار ادا کرنا ہو سی۔